السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یا میں کرسی کا منہ انج کر لاں یا تسی انج آ جاؤ سامنے، دو ہی طریقے نے، یا میں تھوڑا جہا انج پھر جاواں تسی انج آ جاؤ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فسبحان الله حين تمسون وحين تصبحون، وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون۔ سبحان اللہ پڑھو صبح تے شام دے وقت اور دن دیاں گھڑیاں دے اندر الحمدللہ دا ذکر کرو۔ حضرات محترم، اج دا یہ پروگرام جو کہ جامعہ مسجد بدریہ اہل حدیث نئی بستی تلواڑہ دے اندر انعقاد پذیر ہے۔ اس پروگرام دے منتظمین اور اس مسجد امام اور مدرس محترم بھائی امیر حمدہ شاکر صاحب، حافظ آفتاب عزیزی صاحب، اللہ تبارک و تعالی انہوں نے صحت والی ایمان والی زندگی عطا فرمائے، تہاڈا ایڈی گرمی آنا بہنا اللہ تعالیٰ قبول فرمائے۔ میرے دین دے جڑے رفاقات ساتھی نے، اللہ تعالیٰ انہاں ساریاں دی زندگی دے اندر برکت عطا فرمائے۔ ہر بندہ اج دے دور دے اندر بے سکونی دی شکایت کردا ہے کہ ذہن مولانا سکون ہی نہیں ہے۔ اللہ اکبر، پریشانیاں نے، ڈیرے لائے نے گھر دے اندر۔ میں کچھ ایسے اذکار دسنے نے، اگر میں اور تسی انہاں نوں اپنا لیے مسجد وچ بیٹھ کے اللہ دی قسم اٹھا کے آنا، اللہ نو حاضر ناظر جان کے کہ ایسا بندہ بے سکون رہ ہی نہیں سکتا جڑا بندہ انہاں ذکراں نوں اپنی زندگی دا معمول بنا لے۔ نہ تو انہوں جادو دی شکایت ہوندی ہے، نہ انہوں جنات دی شکایت ہوئے گی۔ جن دی کی جرت ہے کہ وہ گھر دے اندر وڑ جائے، جن دی کی جرت ہے کہ وہ راہ دے وچ بھی آ جائے۔ اللہ تعالیٰ او دے واسطے آسمان تے زمین تو
حفاظت کے ایسے دروازے کھولے گا کہ ہر طرفوں ہی انہوں سکون ہی سکون ملے گا، کیونکہ یہ اذکار میرے اور تواڈے کوئی گھڑے ہوئے تھوڑی نے، اسی من گڑت اذکار بڑے کرنے ہیں، خاص طور تے اج کل دے دور دے اندر سوشل میڈیا دا دور ہے، یوٹیوب کھول لی جڑا ذکر ہو تو لب گیا بس وہی شروع کر دیتا، نہ ترجمے دا پتہ نہ معنی دا پتہ، بس کسی بابے نے دسیا کہ جی اے پڑھنا شروع کر دیا وہی شروع کر دیتا۔ اذکار جڑے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دس دیتے نے، کائنات دے رب دی قسمے اونا جیسی برکت دنیا دے اندر کسے ذکر دے وے ہے ہی کوئی نہیں۔ پچھلے دنوں دے اندر کرونا دا جدو دور سی، میری عادت بنی سی فجر دی نماز تو بعد تے مغرب دی نماز تو بعد با جماعت دعا پڑھوانی، بسم اللہ الذی لا یضر آندھی جے ما اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ میں پڑھنی سارے نے مگر پڑھے جانی، 3 دفعہ اے معمول بنا لیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ صبح تے شام نو 3 دفعہ اے دعا نو پڑھ لے، آسمان تے زمین دے اس خلا دے اندر کوئی شے نقصان دینے والی انہوں نقصان دے سکتی، بولو نقصان دے سکتی، چپ کر کے بیٹھے ہو، نقصان دے سکتی نہیں، نقصان دے سکتی۔ یہ دعا پڑھنا معمول بنا لیا۔ ایک نوجوان میں نے کہنے لگا میں بیلے گیا پٹھے لین واسطے تے گھا وڑدا میں تھک گیا، آندا حافظ صاحب اج دعا دی برکت دے گی ہے، ہوا بھی کوئی نہیں تے میں بننے تے بیٹھا، میں نے انج لگے جی میں ہوا پہ چل دی ہے، میں کہ ہوا کوئی نہیں بالکل بند ہے، آواز اے شوکر دی کا دی ہے۔ میں دھیان ماریا، میرے تو ایویں چند انچ دور ایک ناگ کالے رنگ دا پھن پھیلائے میرے وال پرتولن واسطے حملہ کرنے واسطے تیار ہے، پتہ نہیں کدوں دا ہے لیکن انہوں وس نہیں چلتا پیا، میں ڈنگ ماراں آدھا میں آرام نال سائڈ تے ہو گیا، میں کہ اج اللہ نے منوں بچایا وہ دے حملے تو تے اس دعا دی برکت دے نال بچایا۔ ایسے برکت اللہ دی قسم بڑیاں برکتاں نے ان اذکار دے اندر، تے اللہ دا ذکر ہر وقت کرتے رہنا چاہیے۔ میرے آقا فرماندے نے احب الاعمال الی اللہ ان تموتا ولسانک رطب من ذکر اللہ، اللہ نو سب تو پیارا بندہ او لگتا ہے جڑا مرد دم تک اپنی زبان نو اللہ دے ذکر دے اندر تر رکھتا ہے۔ اللہ تعالیٰ سانو اپنی زبان نو اپنے ذکر دے اندر تر رکھن دی توفیق عطا فرمائے۔ یا اللہ دا قرآن سنیے، گرمی دی شدت دی وجہ تو میں اختصار دے نال سبق ہی ہے، سبقاً کچھ گلاں تواڈے گوش گزار کرانگا، تسی کوشش کریا جے کہ انہاں نو یاد رکھ لئیے، یاد رکھو گے نا انشاءاللہ۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد، پڑھو ہاں صلی اللہ علیہ وسلم، اور نبی پاک تو درود پڑھ دے بھی تھکے ہو، صلی اللہ علیہ وسلم اعلان فرما کے کہہ دیو نا، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، اے ایمان والےو اللہ دا ذکر کرنا تے کثرت دے نال کرنا ہے، ہر وقت ہی اپنی زبان اللہ دے ذکر دے اندر تر رکھیا کرو۔ اللہ نے اپنے ذکر دے اندر انیاں کو برکتاں رکھ دیتیاں نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ دا ذکر کردا ہے، اللہ دے راہ دے اندر جڑا جہاد کرن والا ہے، او دے تمہیں زیادہ اللہ دے ہاں او دا مقام تے مرتبہ ہو جاندا ہے۔ میں حدیث پاک دے اندر پڑھیا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضرت نوح علیہ السلام جس وقت دنیا تو جان لگے، اے دیکھو نا بندے شکایت کرتے ہیں مولانا رزق دی تنگی بڑی ہے، اسی جیڑا کام کرنے ہاں ہاتھ اگے نو کرنے ہاں تے پیچھے نو جاندا ہے، قدم اگے نو اٹھانے ہاں تے پیچھے نو جاندا، او
دور دا تنگ بڑا جی مولانا ہاتھ بڑا تنگ ہے جو گھر دے اندر آندا ہے پتہ ہی نہیں لگتا ہے لگتا ہی جاندا ہے برکت ہی کوئی نہیں ہے گھر دے اندر پیسے بھی آندے نے یہ نہیں کہ پیسے نہیں کمائی دے مولانا پیسے بھی کمائی دے نے لیکن پیسیاں دا پتہ ہی نہیں لگتا پتہ نہیں کی وجہ ہے تے وجہ ایک ہی ہے کہ اسی اس چیز نو چھڑ دیتا جڑی آمینہ دے لال نے سانو دسی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت نوح علیہ السلام جس وقت دنیا کو جان لگے انہاں نے اپنے بیٹیاں نو اپنے قریب بٹھا لے آئے اپنے بیٹے نو اپنے کول بٹھا کے تے کہن لگے اے میرے او پترو جڑا میں تانوں وظیفہ دسن لگا میں اینو زندگی دے اندر نہ چھڈیا جے اس کائنات دے اندر اللہ رزق دے رہا وے تے اس ذکر دی برکت دے نال دے رہا ہے تے او ذکر کیڑا وے جناب نوح علیہ السلام نے دسیا تے نبی پاک نے سانو دس دیتا ہے آقا فرماندے نے نوح علیہ السلام نے اپنے بیٹے نو کی دسیا ہے میرے پترا پڑھیا کر سبحان اللہ و بحمدہ اے ذکر پڑھیا کر سبحان اللہ پڑھو سبحان اللہ پڑھ لو گے تو یاد ہو جائے گا سبحان اللہ و بحمدہ اے پڑھیا کر اے دی برکت دے نال اللہ رزق دے دروازے کھول دے گا فجر دی نماز پڑھ کے اپنی جگہ دے اتے بہ کے 100 بار سبحان اللہ دی تسبیح کر دیا کر 2 منٹ گن کے تینوں نہیں لگن گے گھڑی تے ٹائم دیکھ لئی سبحان اللہ و بحمدہ 100 مرتبہ ایک تسبیح جڑی اینو کر دیا کر آج شروع کرے کل اگر تو شروع کرے گا تے دیکھ لئی شام تک اللہ کی برکتاں عطا فرماندے نے اور اینو اپنا معمول بنا لے گھر دے اندر اگر بزرگ ہو جوان ہو بچے ہو اینو عادت بنا لو سبحان اللہ و بحمدہ ایک تسبیح جڑی ہے اے فجر دی نماز تو بعد جڑی ہے کر دینی ہے پھر ویکھیا جے ہر آن والا دن جڑا وے پہلے دن دے نالوں بہتر آندا چلا جائے گا پچھلے دنوں دے اندر گجرانوالے ایک جگہ دے اوتے پروگرام سی میں دس کے تے آ گیا میں نے ایک بھائی نے فون کی تاندہ مولوی صاحب اے وظیفہ دس گئے ہو کہ کوئی کمال دی شاہ دے کے چلے گئے ہو بڑا ہی پریشان تھا کوئی دنیا دا مولوی نہیں چھڑیا او دے کوئی تعویذ دھاگے تے دم درود سب کچھ ہی کرا چھڑیا لیکن فرق نہیں سی پہ رہا معاملات بڑے مشکلات دے اندر تھا سارے ہی پریشان کر دے اندر نہ بچیاں دا کاروبار نہ میرا کاروبار جدوں دا پڑھنا شروع کیتا نا سبحان اللہ و بحمدہ دی ایک تسبیح تے اودوں دا اللہ نے بڑیاں ہی رحمتاں کر دیتیاں نے ایک تے اے دے کہ اللہ رزق دے اندر برکتاں پا دیندے نے تے دوسرا سنیا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو جڑا بندہ سبحان اللہ و بحمدہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لے اللہ ذوالجلال او دے گناہ اگر سمندر دی جھگ دے برابر بھی ہون گے تے اپنی رحمت دے نال معاف فرما دے گا میرے اللہ نو ایک کلمات دے محبوب تے ایڈے پیارے لگتے نے فسبحان اللہ ہین تمسون و ہین تصبحون اللہ دی تسبیح کرو سبحان اللہ اللہ نو اینا کو پیارا لگتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے آسمان تے زمین دے اندر جتنا بڑا خلا ہے نا سبحان اللہ ایک وارا جڑا بندہ اپنی زبان دے وچوں پڑھدا ہے اللہ اے دے ایک وارا سبحان اللہ پڑھن دی برکت دے نال آسمان تے زمین دے درمیان جڑا خلا وے نیکیاں دے نال ہی بھر دیندے نے بلکہ ایک حدیث دے اندر میں لفظ انج پڑھے نے سبحان اللہ والحمدللہ تملا المیزان اے سبحان اللہ الحمدللہ جڑا بندہ ایک واری پڑھدا بخاری دے لفظ نے میرے آقا فرماندے نے اللہ نیکیاں والا پلڑا جڑا وے او سارے دا سارے نیکیاں دے نال ہی پر دیندے نے سبحان اللہ والحمدللہ تملا ما بین السماء والارض جڑا بندہ ایک بار سبحان اللہ تے ایک باری الحمدللہ پڑھدا ہے اللہ آسمان تے زمین دے درمیان جڑا خلا وے نیکیاں دے نال ہی پر دیندے نے اینیاں برکتاں جے لوگو انہاں کلمات دیاں میں حدیث پاک دے اندر پڑھیا ہے میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ الصلوۃ والسلام، میرے نبی صلی اللہ علیہ وسلم انجنا اپنی چچی دے گھر دے اندر چلے جاندے نے۔ میرے آقا علیہ السلام انہاں دے گھر دے کے میرے نبی دی چچی، میرے پیغمبر علیہ السلام دی چچا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی چچی میرے نبی دے گھر دے اندر گئے تے انجنا بیٹھیاں نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو کہن لگیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی میں ہن بڑی بڈھی ہو گئی ہاں، میرے کو زیادہ عمل نہیں ہوندے، مینوں کوئی ایسا عمل دس دیو کہ میں چار پائی دے اتے کر دی رواں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے تو اپنی چار پائی تے لیٹیاں 100 واری سبحان اللہ پڑھ دیا کر، 100 واری الحمدللہ پڑھ دیا کر، 100 واری اللہ اکبر پڑھ دیا کر، 100 واری لا الہ الا اللہ پڑھ دیا کر۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے تو 100 واری سبحان اللہ پڑھیں گی نا، اللہ ذوالجلال تین 100 غلام اولاد اسماعیل علیہ السلام دے وچوں اللہ اپنے رستے دے اندر آزاد کرن دا اجر تے ثواب عطا فرما دے گا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے تسی 100 واری الحمدللہ پڑھو گے، اللہ ذوالجلال تانوں 100 گھوڑے تیار کر کے جہاد واسطے دین دا اجر تے ثواب عطا فرمائے گا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے 100 واری اللہ اکبر پڑھو گے، اللہ 100 اونٹ تیار کر کے اپنے رستے دے اندر جہاد واسطے دین دا اجر تے ثواب عطا فرمائے گا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے 100 واری لا الہ الا اللہ پڑھیں گی، میرے نبی فرماندے نے اس آسمان تے زمین دے اندر کوئی ایسا نہیں جدا عمل تیرے نالو زیادہ اللہ دے ہاں اس دن پہنچے، اگر پہنچے گا تے صرف او دا پہنچے گا جنہیں تیرے نال 100 واری لا الہ الا اللہ پڑھیا ہوئے۔ اے 4 کلمات نے سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر تے چوتھا کیڑا ہے؟ سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ میرے نبی فرماندے نے 100 واری جڑا بندہ پڑھدا ہے اینا اجر تے ثواب اللہ انہوں عطا فرما دیندے نے۔ میں ایک حدیث پاک دے اندر لفظ انج بھی پڑھے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ ہر نماز تو بعد سبحان اللہ 33 واری پڑھدا ہے، ہر نماز تو بعد 33 واری الحمدللہ پڑھدا ہے، ہر نماز تو بعد 34 واری اللہ اکبر پڑھ، اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے۔ ماری باگ گئی ہے، نماز پڑھی ہے، دوڑن دی کرنے ہیں، اذکار نماز تو بعد دے ساری زندگی دے ہے ہی کوئی نہیں۔ دیکھو دکان ہے، کاروبار ہے، ڈیرا ڈبا پہ سب کچھ ہے، لیکن یہ دیکھو دتا کنے میں بولو کنے دتا ہے تے جنہیں دتیا انہوں اسی بھول ہی گئے ہیں، انہوں چھڑ ہی چھڑیا، جدوں انہوں اسی چھڑ چھڑیا ہے تے پھر دنیا دے اندر ہر جگہ دے اتے ہر جگہ دے اتے پریشان ہی ہونا ہے، اور کی ہونا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، بلکہ ایک حدیث دے اندر الفاظ انج نے، میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ اے پڑھدا نا 33 واری سبحان اللہ، 33 واری الحمدللہ، 34 واری اللہ اکبر ہر نماز تو بعد، اللہ انہوں جہاد دا بھی ثواب دیندے نے، اللہ انہوں حج دا بھی ثواب دیندے نے، اللہ انہوں عمرے دا بھی ثواب دیندے نے، تے اللہ انہوں صدقے تے خیرات دا ثواب عطا فرما دیندے نے۔ اے دیکھو نا ایک بندہ حج کردا ہے، او عمرہ بھی کردا ہے، پیسے لا کے جاندا ہے، پھر اس بعد پتہ نہیں قبول ہویا کہ نہیں ہویا، لیکن ایتھے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ قبول حج تے عمرے دا ثواب دے رہے نے کس بندے نو؟ جڑا بندہ ہر نماز تو بعد 33 واری سبحان اللہ پڑھدا ہے، 33 واری الحمدللہ پڑھدا ہے، 34 واری اللہ اکبر پڑھدا ہے۔ ایک دے ہر نماز تو بعد پڑھنا ہے، ایک کہ جدوں تسی رات نو اپنے بسترے تے چلے گئے ہو سون واسطے، لیٹ گئے ہو، نیند آ گئی ہے، لیٹ گئے ہو، اللہ سانو سون لگے آیت الکرسی پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ تبارک و تعالی سون دیاں دعاواں پڑھن دی توفیق دے، خصوصاً اے ذکر جڑا میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول سیدہ فاطمہ رضی اللہ عنہا آئیاں، میرے نبی نو کہن لگیاں اے بابا جان پتہ لگا کہ یمن تو غلام آئے نے، اے دیکھو علی نے مینوں بھیجیا کہ اپنے ابو دے کول چلی جا، ابو جی پتہ لگا کہ تواڈے کول یمن تو غلام آئے نے، تے مینوں اے دیکھو ہاتھاں دے اوتے چھالے پے گئے نے، ابو جی انج کرو کہ مینوں
غلاماں تے غلام جڑا وے عنایت فرما دیو او دے کول گھر دے کم لے لواں او جا کے چشمے تو پانی بھر کے تے لے آوے ابو جی سارا دن کم کر کے تھک جائیدا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے میری پیاری بیٹی فاطمہ تو انج کرنا گھر چلی جا تے علی نو آکھی اج رات نو سویا جے نہ جب تک میں نہ آواں میرا انتظار کریا جے میں اج رات نو آواں گا میرے آقا علیہ السلام سیدنا علی رضی اللہ عنہ اپنے داماد دے نال کیتے اس وعدے دے مطابق عشاء تو بعد گھر دے اندر چلے گئے میرے نبی نے اپنی بیٹی نو ایک پاسے بٹھایا اپنے داماد نے ایک طرف بٹھایا میرے آقا علیہ السلام فرماندے نے میرے بچیو میری گل سنو محمد علیہ السلام جو اللہ تعالیٰ اے مال دیندا وے اے برا با واسطے ہوندا ہے میں اپنے کنبے نو کدی بھی نہیں نوازاں گا میرے آقا علیہ السلام فرماندے نے تسی انج کریا کرو جس وقت رات نو سون واسطے بستر تے آؤ تے 33 بار سبحان اللہ پڑھ لیا کرو 33 بار الحمدللہ پڑھ لیا کرو 34 بار اللہ اکبر پڑھ لیا کرو اللہ ذوالجلال سارے دن دیاں تھکاوٹاں جڑیاں نے دور فرما دے گا بلکہ میں اس حدیث دی شرح دے اندر بھی پڑھیا ہے اور جڑے بندے جسم دیاں درداں دے اندر مبتلا نے جوڑاں دیاں درداں دے اندر مبتلا نے انہاں نوں لازمی ہے رات نوں پڑھ کے تے سونا چاہیدا ہے اج تو تجربہ کر لیا جے نبی پاک دی گل دے اوتے یقین کردے ہاں صبح جدوں اٹھو گے اللہ تعالیٰ انشاءاللہ شفا عطا فرما دے گا یقین دے نال پڑھ لیا جے اللہ شفا عطا کئی بندے مثالاں بکھریاں پیاں نے حدیث سن کے عمل کر کے دس دینے کہ جسم دے اندر بڑی درد سی بڈھا بندہ سا ستا نہیں سی جاندا ساری رات ہائے ہائے کردیاں گزر جاندی سی اللہ نے اس ذکر دی برکت دے نال جڑا نبی پاک نے دسیا انیاں برکتاں پا دتیاں نے رات نو سو کے صبح اٹھی دا ہے پتہ ہی نہیں لگتا جسم دے کسے حصے دے اندر درد بھی ہے کہ نہیں ہے اللہ نے شفاواں عطا فرما دتیاں نے اوے اللہ دے نا دے اندر انیاں برکتاں نے میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ اپنے گھر دے اندر داخل ہوئے پیر اندر رکھے تے آکھے بسم اللہ صحیح مسلم دی حدیث ہے کی کہنا ہے بولو کی کہنا ہے بسم اللہ کہنا ہے میرے نبی فرماندے نے اس گھر دے وچوں ابلیس جڑا وے اعلان کر دیندا ہے اپنی اولاد نوں کہ ایتھوں نکل جاؤ ایتھے تواڈے رحم دی کوئی جگہ نہیں جے نکل جاؤ ایتھوں چھڈ کے آندے نے مولوی صاحب انج لگا جویں دروازہ ہلیا ہے انج لگا جویں چھت دے اوتے کوئی چلدا پیا ہے انج لگا ہے پکھا جڑا بٹن پاندے ہو آپ ہی چلن لگ گیا ہے شیطانی اثرات ہوندے نے گھراں دے اندر یقیناً ہوندے نے لیکن جڑا ذکر میرے آقا علیہ السلام نے دس دیتا ہے اے اپنا لو اللہ دی قسمیں گھر جڑا وے شیطانی اثرات تو رب مکمل پاک کر دے گا وہ جتھے تے او تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے اللہ تیرے نام وچ شفاواں نے اللہ جتھے تیرے نام دا ذکر کیتا جاندا رحمت دا مرکز بن جاندیاں تھاواں نے تیرے نام وچ مولا شفاواں نے تے میرے آقا فرماندے نے جس وقت تسی گھر دے وچ کھانا کھان لگیاں بسم اللہ پڑھدے ہو تے شیطان کہندا ہے اگے ایتھے رہن نو جگہ نہیں سی ہن کھان نو بھی ایک بندے نو گھر بیٹھک وچ بٹھا کے چنگا روزانہ بندہ اچھا کھوائے تے آکھے حضرت ہے تہاڈی جگہ وے ایتھے تسی رہنا ہے ایتھے تسی رہنا تہاڈی جگہ ہے تے جو تسی آکھو گے تانوں ہر وقت ہی ملے گا وہ کدوں دل کرے گا اتوں جان نوں تے جدوں تسی اونوں کمزور کر کے اینا کو کمزور کر دینا کہ انہوں مار ہی چھڑنا ہے انہیں کہنا اتنے کچھ ہے ہی کوئی نہیں میں اتنے کی کرنا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے جس بندہ بسم اللہ پڑھدا کھانا کھان لگے ہاں
تے شیطان آندا وے کہ رہن نو جگہ نہیں سی ہون تے کھان نو بھی کوئی نہیں ہے۔ میرے نبی فرماندے نے اللہ اس گھر نو شیطان دے اثر تو، جنات دے اثر تو، جادو دے اثر تو مکمل طور دے اوتے پاک کر دیندا ہے کہ جس گھر دے اندر داخل ہون لگیا بندہ بسم اللہ پڑھدا ہے۔ عادت بنا لو، جدو عادت بن جائے گی نا، عادت بن جائے گی پھر دھیان کدھر ہور بھی ہوئے گا تے بندہ بسم اللہ ضرور پڑھے گا، عادت جدو بن جائے گی۔ اللہ اکبر۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ 100 مرتبہ پڑھے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اے بخاری دی حدیث ہے، دنیا دا طاقتور تو طاقتور جن بھی وہ کول آ سکتا کوئی نہیں آ سکتا۔ پڑھو، آپ اسی پڑھتے ہی کوئی نہیں ہے۔ شرط 5 وقت بندہ نماز پڑھے تے اے کلمہ توحید والا 100 باری دی تسبیح کر دے، سارے نوں دے دیو، گھر دے اندر جننے افراد نے سب نوں دے دیو۔ کھانا پینا بے شک بھول جائے جے لیکن اے تسبیح نہ بھولیا جے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ ایڈی برکت والی ہے تسبیح جے، ایڈی برکت والی۔ ایک اور دس دیاں، میرے آقا علیہ السلام فرماندے نے میں تمہانوں جنت دے خزانیاں وچوں خزانہ نہ دساں، یا ایک حدیث دے الفاظ نے عرش دے خزانیاں وچوں خزانہ نہ دساں۔ صحابہ آندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ضرور دسو۔ میرے آقا فرماندے نے لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت، پڑھو ہاں، لا حول ولا قوت۔ عرش دے خزانیاں تو خزانہ جے، جڑا بندہ دی ایک تسبیح کر دے کرے روزانہ 100 باری پڑھ دے، اللہ دی قسمیں زمین دی تھلڑی تہ دے اتے بھی او دا رزق پیا ہوئے گا، اللہ چک کے او دے سامنے رکھ دے گا۔ ایدیاں برکتاں ہی بڑیاں نے، اینیاں برکتاں میں اس وظیفے دی وجہ تو دیکھیاں نے۔ کئی میں نے ایک مولانا کہنے لگے حضرت جی تسی اپنے اذکار جڑے کردے ہو لوکاں نوں نہ دسیا کرو، اثر ختم ہو جاتا ہے۔ میں کہا پاگلاں دیاں گلاں کرنا ہے، یہ اذکار دسے کیندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے، پوری کائنات نوں میرے پیغمبر علیہ السلام نے دس دیتے ہیں۔ جاہلاں دیاں گلاں کرنا کہ اثر ختم ہو جاتا ہے، اللہ دے صدقہ جاریہ بنا دیندا ہے۔ اگے جدوں تک کرن والے کردے رہن گے ثواب دسن والے نوں بھی اللہ عطا فرمائے گا۔ لا حول ولا قوت الا باللہ، اے عرش دے خزانیاں چوں خزانہ ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا خاص تحفہ وے عرش دے خزانیاں چوں اللہ نے اے او عطا فرمایا۔ ایک صحابی میرے آقا دا نا دشمن دی قید چلا گیا، دشمن دی قید تے ابو آ گیا، آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا پتر جڑا ہے دشمن نے قید کر لیا ہے۔ تے اللہ دے نبی دی دی ماں رو رو کے اودیاں جدائیاں دے اندر اکھاں دی بینائی بھی کمزور کر چکی ہے۔ اللہ دے نبی رات نوں دروازہ کھٹکدا ہے تے دوڑ پیندی ہے، آندی ہے کدھر دیر نہ ہو جائے تے میرا پتر کدھر چلا نہ جائے، انہوں انتظار نہ کرنا پوے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اچھا اینج کر کوئی ایسا طریقہ اپنا، ایک پرچی دے اوتے لکھ لا حول ولا قوت الا باللہ تے اپنے پتر نوں کسے طریقے نال قید خانے دے اندر پہنچا دے۔ میرے نبی دے اے صحابی نے انج کیتا لا حول ولا قوت الا باللہ کے پرچی تے لکھ کے تے اپنے بیٹے نوں پہنچا دیتا ہے۔ اگو دا بیٹا جڑا بے بیان کردا کہ رات دا وقت ہے میں پڑھنا پیا لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت الا باللہ۔ پڑھدیاں میری اکھ لگ گئی، پتہ نہیں کس ٹائم میں سو گیا۔ ادھی رات نوں میری اکھ کھلی، میں ویکھیا میرے قید خانے دا دروازہ کھلا ہے تے قید خانے دا جڑا دربان ہے دروازے دے وچ ہی ستا ہے۔ میں اودے کولوں آرام دے نال نکلیا، میں اس قید خانے دے وچوں سمدان دے وچوں نکلنا وا۔ اے بیٹا آندا کہ میں باہر جس وقت شہر دے وچوں نکلیا دشمن دے علاقے
علاقے وچوں نکلیا باہر دشمن دی چراغ آئے تے چراغ دے اوتے بھی کوئی بندہ نہیں اوتھے میں دیکھیا کہ دشمن دیاں بھیڈاں بکریاں جڑیاں نے وہ چردیاں پیاں نے میں انہاں ساریاں بھیڈاں بکریاں تے گاواں تے اونٹاں نوں اپنے اگے لایا تے سفر کردا کردا میں نبی پاک دے شہر مدینے دے اندر آ گیا ہاں رات دا وقت میں اپنے باپ دا دروازہ آ کے تے کھٹکھٹایا اپنے ماں دے گھر آ کے جس وقت میں دروازہ کھٹکھٹایا انہاں دروازہ کھولیا تے مینوں ویکھیا تے بڑے خوش ہوئے سینے نال لایا لیکن پیچھے مال دے گیا تے کہن لگے پتر ہے کتھوں لے کے آیا ہے آندے نے ابا جان انج کر کے میں سارا دشمن دا مال بھی لے کے آ گیا ہاں ساڈے ورگا ہوندا آندا واہ بیٹا نکلدے ہی کیسا ہاتھ مارے کہ پھڑیا بھی نہیں گیا صاف ہی بچ کے آ گیا آندا میرا بچہ گل سن میں اس وقت تک نہ تینوں اندر واڑنا ہے نہ اے مال جڑا وے اینوں رکھنا ہے جب تک میں آمنہ دے لال دے کولوں مسئلہ نہیں پوچھ لیندا اے باپ جڑا وے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ گیا ہے آگے حضرت مالک رضی اللہ تعالی عنہ اے اوف دے ابو نے کہن لگے اللہ دے نبی اینج اوف آ گیا وے ذکر دی برکت دے نال لا حول ولا قوت الا باللہ دی برکت دے نال لیکن اللہ دے نبی آندے آندے دشمن دا بہت زیادہ مال بھی لے کے تے آ گیا ہے اللہ دے رسول دسو نا اے دے بارے کی حکم ہے میرے آقا علیہ السلام دے اوتے وحی دی کیفیت طاری ہو گئی میرے پیغمبر علیہ السلام دے چہرے تے پسینہ جڑا وے موتیاں دی طرح جڑا وے بکھرنا شروع ہویا صحابہ سمجھ گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اوتے وحی نازل ہو گئی ہے میرے نبی دے اوتے وحی آئی ہے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ اے میرے نبی جڑا بندہ رب تے توکل تے بھروسہ کر لیندا ہے اللہ اونوں اوتھوں دیندا وے جتھوں اونوں گمان بھی نہیں ہوندا اے مال بھی ایدا ہے سب کچھ ایدا ہے اینو آکھو جا جا کے انہوں موجاں کر رب نے تینوں اوتھوں عطا کیتا ہے جتھوں تینوں گمان بھی نہیں سی آیا تے برکت کی دیئے لا حول ولا قوت پڑھاں کریں گے انشاءاللہ بڑیاں برکتاں نے انہوں اپنا لو اللہ مینوں آپ نو قرآن و سنت عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے اما علینا